فرمایا اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم فاحسن صورکم ورزقکم من الطیبات ذالکم اللہ ربکم فتبارک اللہ رب العالمین۔ هو الحی، ادھر میرے وال ویکھو، هو الحی لا الہ الا ہوا فادعوہ مخلصین لہ الدین الحمدللہ رب العالمین۔ اس واسطے وہ رب العالمین ہے جیڑا پوری کائنات نو پالن والا ہے، پوری کائنات نو رزق۔ او پترو، او بھائیو، اٹھ کے باہر نہ جاؤ میرے او پترو، توجہ میرے وال۔ کون رب العالمین ہے؟ جنہیں آسمان دا لینٹر پا چھڑیا ہے، زمین دا فرش بنا چھڑیا ہے۔ اے ساڑی مسجد ہے، یہ دے تھلے بین بھی پہے نے، دیواراں بھی موجود نے، ہو سکے تے اسی تھلے تھم بھی بنا دینے آ، لیکن اے جڑا ساڑی مسجد دا لینٹر ہے، یہ دسے گا انجینئر آگے یہ دی لمبائی اینی ہے تے چوڑائی اینی ہے، یہ دے اتے دوسری منزل بنانی ہے، تگڑے تگڑے بین پا دینے آ۔ ساڑھا 2 منزلہ لینٹر جیڑا ہے بغیر سہارے تو نہیں کھلو سکدا۔ میں اس رب العالمین تو صدقے جاواں جن نے 7 منزلہ لینٹر بغیر کسے تھم تو ہی کھلار چھڑے ہے۔ نہ کوئی دیوار بنائی ہے، نہ کوئی بین پایا ہے، نہ کوئی تھم بنایا ہے، نہ کوئی گاڈر پایا ہے، نہ کوئی ٹیر پایا ہے۔ اس رب نے ویکھ لو آسمانہ دا لینٹر پا چھڑے ہے تے کئی بابے آندے نے اسی مشکل کشا، اسی حاجت روا، اسی فلاں۔ میں کسے بابے نو آکھو سانو صرف کپڑے دا تمبو بغیر بانسا تو کھلار کے وقا دے، بولو دے صحیح، کھلار سکتا ہے؟ تیرے کو کپڑے دا تمبو نہیں کھلوندا تے جنہیں ایڈا وڈا تمبو تان چھڑیا ہے او دے نہ تینو شرک کر لگیا، حیا نہیں ہو دی؟ کیڑا منہ لے کے جائیں گا قیامت نو؟ اتنا بڑا لینٹر، 1 منزلہ نہیں 7 منزلہ ہے، ایک لینٹر دا مٹاپا 500 سال دا ہے، ایک لینٹر تو دجے لینٹر دا درمیانی وایا بھی 500 سال دا ہے۔ پھر اب مسجد دے ویکھو چھاچے رہا نکے نکے بلب لائے نے، کتے سیلنگ کرانے ہیں، اللہ دے نے نیری کو پرات ہوئے تے مکان دی چھت تے لمحہ پہ آئے، میری سیلنگ گل بھی ویکھیا کرنا۔ وہ بول دے نہیں، کدی ویکھیا، کتے 100 وار دا بلب، کتے 200 وار دا بلب، کتے 1000 وار دا بلب۔ ایک بلب چانے جڑا زمین دی گلائی دے برابر ہے تے سورج جڑا یہ چانا لو بھی 166 گنا بڑا سورج ہے۔ ذرا غور کرو، بغیر رسے پانتوں نے ٹنگ چھڑے نے، ٹنگے نے کہ نہیں؟ او بولو دے صحیح۔ امن خلق السماوات والارض وَأَنزَلَ لَكُم مِّنَ السَّمَاءِ مَاءً فَأَنبَتْنَا بِهِ حَدَائِقَ ذَاتَ بَهْجَةٍ مَا كَانَ لَكُمْ أَن تُنبِتُوا شَجَرَهَا أَإِلَٰهٌ مَّعَ اللَّهِ۔ فرمایا زمین آسمانہ نو بنان والا کون ہے؟ ذرا اچھی بولے آجے کون ہے؟ آسمان دے اتے ویکھ لو ستارے بھی بلدے نے، چند دی روشنی وکھری ہے، سورج وکھرا ہے، لیکن انہاں دی روشنی دا کدی کسے نو بل آیا؟ جڑے دیندے ہو چپ کر وہ ہوا دے چلن دا بل، بارش دے برسن دا بل، ہن تے بارشاں انیاں نے پھڑ کے بس بس کرا دی تھی۔
पानी इन्ने आ गए पिंडा दे पिंड रुड़ गए, लेकिन कदी उन्हें तेरे मेरे को बिल नहीं लिया। अल्लाह आंदे ने बिल देन दा जाई 5 टाइम वुजू करके अपनी पेशानी मेरे कदमां च रख दे, मैं सारियां नेमतां दे बिल रब खुद ही अदा कर लवांगा। आसमान दा लेंटर किने पाया, किवें तारे आंदे अल्लाह ने नगीने जड़े ने, वेखते सही किवें आसमान खड़े ने, थम्मा थुम्मा ना कोई दिते थले पोल ने, सारे अख्तियार मेरे अल्लाह कोल ने। तियां देवे पुत देवे उस दी रजा, कुछ भी ना देवे ओनू कौन पूछेगा, भावें लख हंजुआं दे मोती रोल ने, सारे अख्तियार मेरे अल्लाह कोल ने। गल सुनने वाली, पानी ते जमीन नू खलार छड्डिया, बदलों चो पानी दा फवारा कढ़िया, समुंदरां चो कढ़े मोती रोल रोल ने, सारे अख्तियार मेरे अल्लाह कोल ने। और रब वेखो कर है कमाल छड्डिया, एक एक दाने विचों सीटा कढ़िया, जिमीदार कट्ठे कीती जांदे बोल ने, सारे अख्तियार मेरे अल्लाह कोल ने। और चीड़ी ते ममोले भी शंगारे रब ने, मोरा उत्ते रंग किवें चारे रब ने, कोयल ने सुनाए मिठे मिठे बोलने, सारे अख्तियार मेरे अल्लाह कोल ने। ओ बंदिया तू रब नालों नाता तोड़िया, जिन्ने तेरा एक एक जोड़ जोड़िया, अखां विच जड़े मोती गोल गोल ने, सारे अख्तियार मेरे। वो होर भी है, बोलो है जे। आ जिहड़ा मटीरियल रब ने फिट कर छड़िया, ये जो कोई चीज़ आया हो जे कि नबी वली दी दुकानों लभदी है। कौन है जिन्हें आसमान दा लेंटर पाया, रब। रब दा माना आसमाना नू सजान वाला, आसमाना ते जमीना नू बनान वाला। अगे व सव्वरकुम फअहसन सुवरकुम, मां दे शिकम दे अंदर तेरी मेरी सोनी शक्ल बनान वाला कौन है? किथे लिखा है, वलकद खलकनल इंसाना मिन सुलालतिन मिन तीन सुम्मा जअलनाहु नुतफतन फी करारिन मकीन सुम्मा खलकनन नुतफत अलकतन फखलकनल अलकत मुज़गतन फखलकनल मुज़गत इज़ामल फकसौनल इज़ाम लहमा सुम्मा अंशअनाहु खल्कन आखर फतबारकल्लाहु अहसनुल खालिकीन। एक और मुकाम सुनिए, अल्लाह फरमाते ने हो वल्लज़ी खलक़कुम मिन तुराबिन सुम्मा मिन नुतफतिन सुम्मा मिन अलकतिन सुम्मा युखरिजुकुम तिफला सुम्मा लितबलुगु अशुद्धकुम सुम्मा लितकूनु शयूखा। एक और मुकाम, हल अता अलल इंसान हीनुम मिनद्दहर लम यकुन शय्यम मज़कूरा इन्ना खलकना मिन नुतफतिन अमशाजिन नबतलीह फजअलनाहु समीअन बसीरा। एक और मुकाम, या अय्युहल इंसान या अय्युहल इंसान मा गर्रक बिर्रब्बिकल करीम अल्लज़ी खलक़क फसव्वाक फअदलक फी अय्यि सूरतिन मा शाअ रक्कबक। एक और मुकाम, वत्तीन वज़्ज़ैतून वतूरी सीनीन वहाज़ल बलदिल अमीन लक़द खलक़नल इंसाना फी अहसनि तक़वीम। ये सारियां आयतां दा लुबे लुबाब की है। पूरी कायनात नू किन्ने बनाया?
تے ماں دے شکم چ بنایا جنہیں پیر پاؤندے پھردے نے نا جنہیں پیر تے مرشد لوکاں دے انہاں نوں وی کنا بنایا اللہ نے کتھے بنایا ماں دے پیڑ چ ہن لومبا نہیں لائیاں خرات نہیں لگے جتھے کان تے اکھاں تے نک بندے نے پے تے کنیاں اکھاں لائیاں جنہ دیاں دو نے وہی بولیا تے کان کنے نے ہاتھ پیر کنے نے تے سر ویکھ لیا جی ہر چیز ڈبل ہے تے سر اللہ سر کیوں ایک کے فرمایا تیرا سر بھی ایک کے جکان واسطے میرا در بھی ایک کے ایک سر ایک در تے جکدا سونا لگدا ہے یہ سر در در تے جکدا سونا نہیں لگدا اور دنیا ایک نماز ایسی بھی ہے جدے رکوع سجدہ نہیں وہ کیڑی ہے بولو بولو کیڑی نماز ہے جنازہ جنازہ ہی رکوع ہے بریلوی جنازہ پڑھن رکوع کر دینے سجدہ شیعہ کر دینے دیوبندی کر دینے وہابی یہ تو کر دے ہی نہیں کیوں نہیں سجدہ رکوع کردہ اگے میت ہے میت نبی دی ہوئے میت ابو بکر صدیق دی ہوئے میت حضرت عمر فاروق عثمان و حیدر علی رضوان اللہ علیہ مجمعین دی ہوئے اور میت حضرت علی حجویری دی ہوئے میت پیر عبدالقادر جیلانی دی ہوئے میت بلے شاہ دی ہوئے میت بابے فرید دی ہوئے میت سلطان باہو دی ہوئے میت بہاؤدین زکریہ دی ہوئے اور جدو میت 4 فٹ ٹائیں او تو رکوع سجدہ نہیں تو جدو 4 فٹ ٹھائیں پھر رکوع تے سجدہ کیوں کرنا ہے بولو جدو قبر چو 4 فٹ باہر ہے ادو رکوع سجدہ کرن دی اجازت تے جدو وچ تر گیا اتے منا موئی مٹی پا لئی ہے تے ہون یہ جدو بابے نو نوانا ہے تے نوانا بھی آپ ہے تے دا آگا پیچھا بھی اگے جیوں دے نو لا آگے پیچھے ہاتھوں نے تون چ نہ رکھی یہ جڑا اپنا آپ تون جو گانی ہے دا تونا بھی آپ ہے نوانا بھی کفنانا بھی منجیدہ بھی آپ پانا ہے قبرستان بھی آپ لے ہونا ہے قبرچ بھی آپ لانا ہے منا مو مٹی بھی آپ پانا ہے تے مڑ کے آندہ بابیری جمعرہ نو دے یہ دے آؤن علی کو رہ گئی یا پیچھے کمی بولو تو صحیح کیوں ہے انہوں آؤن جو گا چھڑیا ہی جنہی کو تے مٹی پا چھڑی ہے بڑی عجیب گال لینا توحید قبران تو شروع ہوں دیئے تے قبران تے ہی ختم ہوں دیئے صدقے جاوائے توحید دے جنہیں آپ کچھ کیتا نہیں سارا کچھ آپ کیتا ہی ہن تیرا مشکل کشا کی میں ہو سکتا ہے بولو وَمَا يَسْتَوِي الْأَعْمَى وَالْبَصِيرُ وَلَا الظُّلُمَاتُ وَلَا النُّورُ وَلَا الظِّلُّ وَلَا الْحَرُورُ وَمَا يَسْتَوِي الْأَحْيَاءُ وَلَا الْأَمْوَاتُ إِنَّ اللَّهَ يُسْمِعُ مَن يَشَاءُ وَمَا أَنْتَ بِمُسْمِعٍ مَّن فِي الْقُبُورِ میرے محبوب نہ مکے والے انہوں کہہ دیو انہ تے سجاکہ برابر بولو بولو توپ تے چھام برابر نہیں ہندیرہ تے روشنی برابر اور مردے تے زندے برابر یہ قرآن جے میں اپنی گال نہیں کر دیا ان اللہ یسمع من یشاء میں سونے تو نہ قبرہ بے شک اللہ جنو چاہے سنا دے وما انت بمسمع من فی القبور اگر تسی نہ قبرہ والے انو سنانا چاہو تے سنا سک دے نہیں انکا لتسمع الموتا مردے سن دے ایک اور مقام سن لو یولج اللیل فی النہار ویولج النہار فی اللیل وسخر الشمس والقمر کل یجری لأجل مسمى ذالکم اللہ ربکم ذالکم اللہ
ربکم لہ الملک والذین تدعون من دونہ ما یملکون من قطمیر. اگلی آیت سنو نا. ان تدعوہم لا یسمعوا دعاکم ولو سمعوا ما استجابوا لکم ویوم القیامت یکفرون بشرککم ولا ینبئک مثل خبیر. یا ایوہ الناس انتم الفقراء الی اللہ واللہ هو الغنی الحمید. میرا دل کردا ہے تھانوں قرآن ہی سنائی جائے. شان رب العالمین تے نہ قرآن ہے، نہ قرآن مکنا ہے تے نہ تھوڑی جان چھٹنی ہے. وہ بولتے نہیں کیوں جی آئی صاحب؟ اور رب العالمین کون ہے جنہیں آسماناں دے زمین، جنہیں سورج کدی راتاں لمیاں تے دن چھوٹے تے دن لمے تے راتاں. اب دیکھو نا راتاں وڈیاں ہو رہی ہیں نا، راتاں نو دناں چ تے دناں نو راتاں چ داخل کرنے والا کون ہے؟ قل ارائیتم ان جعل اللہ علیکم اللیل سرمدا الى یوم القیامت من الہ غیر اللہ یاتیکم بضیاء افلا تسمعون. قل ارائیتم ان جعل اللہ علیکم النہار سرمدا الى یوم القیامت من الہ غیر اللہ یاتیکم بلیل تسکنون فیہ افلا تبصرون. اللہ نے میں قیامت تک رات پا دیا. کیڑا الہی جب دنیا دے سارے بابے کٹھے کر لے، کیڑا الہی جڑا میری رات نو دن ہی بنا دے. تے اگر میں قیامت تک دن چاڑ دیا میرے دن نو کو رات بنا دے، من الہ لیا سارے کٹھے کر. رب دا چیلنج ویکھو، من الہ. اور ایک اور جگہ تو منو اہل نے یاد آئی سناوا. قل ارائیتم، ادھر میرے اہل ویکھو سارے. ان اخذ اللہ سمعکم و ابصارکم و ختم علی قلوبکم من الہ غیر اللہ یاتیکم بہی. اللہ نے میں تیری کنا دی سنائی سلب کر لواں، کھو لواں، اکھاں دی بینائی کھو لواں، تیرے دل دی دھڑکن نو بند کر دیا. من الہ کیڑا الہی؟ تو جو آنا فلانا بابا کڑیاں دیندا ہے، منڈے دیندا ہے. میں کہا کوئی بابا خسرے دین والا کون نہیں لبا تو؟ کیوں بابا جی قاسم صاحب کو نہیں جی لبا؟ وہ بھی کو لب لو. فلانا اے کردہ ہے. اللہ نے میں کنا دی سنائی سلب کر لوا. من الہ کیڑا الہی جڑی میں سنائی کھولئی انہوں کہے واپس ہی کرا دین، جیڑی بنائی کھولئی انہوں کہے واپس ہی کرا دین. میں دل دی دھڑکن نو بند کر دیتا ہے. دنیا دے سارے گدی نشین، دنیا دے سارے پیر، دنیا دے سارے باپے، دنیا دے سارے ڈاکٹر کٹھے کر لے. اللہ نے جیڑی میں دھڑکن نو بند کر دیتا ہے انہوں کہا چالو کر کے بخان لے آؤ. اگر قرآن دا ترجمہ اے نہ ہوئے تو پوری زندگی مسلک اہل حدیث دے سٹیج تیری آواں گا. اگے اللہ کی کہہ رہے ہیں ما یملکون من قطمیر. قطمیر دا مطلب پتا جی
بولو تو صحیح. اور کھجور دی گڑک ویکھی جے کہ نہیں؟ اس گڑک چ ایک دھاگا ہوندا ہے تے گڑک دے اوتے ایک پتلی جی جھلی ہوندی ہے. انہوں عربی کتمیر آنے. اللہ نے منو چھڈ کے جنہ کو منگنے یہ دھاگے تے چھلکے دے بھی مالک نہیں. تینوں 5 کلو دا منڈا کتوں دین گے؟ تو ایویں یا نہ للہ ککڑ. یہ ککڑا تو پتر لبدے سارے پولٹری فارم والے ہی لے جاندے. تے جے نہ بابیاں دے ہاتھ واس پتر تھیاں ہوندے نہ بھابیاں لکانی کڑی بھی نہیں جمن دینی. ساڈے کلے کاری یعقوب دے 30-32 بال نے. بول دے نہیں ہے نہیں کہ نہیں؟ اس واسطے ذرا غور کیجئے. توجہ میرے وال میں جڑی گل کرنا چاہنا کون ہے؟ دین والا اولاداں دین والا کون ہے؟ یَحَبُ لِمَن یَشَاءُ إِنَاثًا وَيَحَبُ لِمَن یَشَاءُ الذُّکُورَ أَوْ يُزَوِّجُهُمْ ذُکْرَانًا وَإِنَاثًا وَيَجْعَلُ مَن یَشَاءُ عَقِیمًا. نریاں بیٹیاں دیندہ کون؟ بولو بیٹے دیندہ کون؟ بولو بولو. ایتاں وڈیاں نے نوڑ چھوٹے نے. بولتے نہیں. ادھر میرے والے نریاں بیٹیاں دیندہ کون؟ بیٹے دیندہ کون؟ ذرا غور کرو. کون دیندہ ہے؟ اللہ. کلا نالے بھی کہو اللہ اللہ. میں چاہنا کہ اسے حالت چی مر جائیے تے قیامت نو رب سانو کہو جنت دے دروازے کھلے جے ڈائریکٹ ہی داخل ہو جاؤ. قاری صاحب مشرک نہ رب نو ویر بڑا ہے تے موحد نہ پیار بڑا ہے. تو سا کہنا کتے صحیح مسلم دی حدیث لگا سنان. صحیح مسلم قیامت نو ایک بندہ رب دی عدالت چاہے گا. یہ دے گناہ بڑے نے تے رب نو کہن کے نیڑے آ بھائی ہور نیڑے آ ہور نیڑے آ ہور قریب آئے گا نا تے اللہ دے تے اپنی رحمت دی چادر پا دین گے. ادھر میرے والے دیکھو سارے اگوں پلو چوکے رب کہن گے گناہ کیتے سنی. ایک کون ہے جدے نامہ اعمال چ گناہ ہے میں پر شرک کوئی نہیں. حدیث مسلم دی. اللہ نے 10 گناہ کیتے سنی تے اللہ دے چہرے دا جلال تے جمال انہیں کمی جاندہ ہے. اللہ نے کام نہ 10 گناہ کیتے سنی میں تینوں پورے جہان کو لو تاں چھپایا رحمت دی چادر چ تاں لکایا. تیرے گناہاں چ شرک کوئی نہیں. تو ہے موحد. 10 کیتے سنی آندہ اللہ ہو گئے. فرمایا جا معاف کر چھڑ. دجے پاسے ویلا مشرکہ نبی دی بیوی ہے. مشرک نبی دا پتر ہے. مشرک نبی دا باپ ہے. مشرک نبی دا چاچا. معافی کوئی نہیں. دجے پاسے اللہ اندے نے ضرب اللہ مثلا للذین کفروا امرأۃ نوح وامرأۃ لوط کانتا تحت عبدین من عبادنا صالحین فخانتاہما فلم یغنیا عنہما من اللہ شیئا وقیل ادخلا النار مع الداخلین. بیویاں نبی دیاں نے کھاندیاں نبیاں دے گھر چوں نے ہنڈاندیاں نبیاں دا نے اولاد نبیاں دی جم دیاں نے جھوٹا نبیاں دا کھاندیاں نے پر ہے مشرکہ نے. قرآن آندہ کتھے جان گیاں کی لدخل النار کتھے جان گیاں. اس تو اگلی آیت بیوی فرعون دی ہے موحد بیوی فرعون دیئے کلمہ پڑھ لے ہے تے فرعون آندہ آسیہ کی نیر وج گئی. اے بنگلے ویکھ لے کوٹھیاں ویکھ لے نوکر چاکر ویکھ لے شہانہ لباس ویکھ لے تے بی بی آسیہ آندیاں نے فرعون میں تیرے محلہ نو کی کراں جنہ دے وچوں رب دی توحید دی آواز ہی نہیں آوندی. انہیں ننگیاں کر دیتا ہے
کل ٹھوک دیتے نے آسمان والتیاں نے تے آندیاں نے وَضَرَبَ اللَّهُ مَثَلًا لِلَّذِينَ آمَنُوا امْرَأَتَ فِرْعَوْنَ إِذْ قَالَتْ رَبِّ ابْنِ لِي عِندَكَ بَيْتًا فِي الْجَنَّةِ. آج قرآن بھی منو مزہ دے رہے ہیں. اللہ محل بنانا ہی تے اپنے کول ہی بنائی. فرمایا نبی موسیٰ دا کلمہ پڑھنے والی ہے تیری زبان چو الفاظ جدا نہیں ہوئے محل تے پہلو بنا چھڑے. کدی وقت ملیا تے موحد تے مشرک دی موت بیان کرانگا. یہ وچ گل چل دے آ گئی. مشرک نبی دا پیو ہے معافی, نبی ابراہیم دے باپ نو معافی, نبی نوح دے پتر نو معافی, بولو بولو نبی دے چاچے ابو طالب نو معافی, ابو لہب نو معافی. اے ویکھ لے تو آنا فلان دے ٹھوٹے دا جھوٹا پانی پی لو بخشے جاؤ گے. اور تو پیران دی گل کرنا ہے, میں نبیان دی گل کرنا. نبیان دیا دو بیویاں نے, نبیان دا جھوٹا بھی کھاتا ہے, بستر تے بھی ستیاں نے, اولاد بھی جمی ہے, نبیان دے کراچ بھی رہیاں نے, لیکن نبی قیامت نو انہاں نو جہنم کو لو نہیں بچا سکتا. جے نبی نہیں بچا سکتا تیرا بابا کی میں بچا سکتا ہے. جے نبی دا قرب کم نہیں آؤندا تے تیرے بابے تے پیر دا قرب کی میں کم آئے گا. وہ بول دے نہیں آئے گا. مشرک پاکستان دا بھی ہوئے بخشیا جانا, مشرک مدینے دا بھی ہوئے, مکے دا. علم پڑھیا اشراف نہ ہون جو ہون اصل کمینے. پتل کدے سونا نہیں بندا پاویں جڑیے لال نگینے. شوم کدے سخی نہیں ہندا پاویں ہون لاکھ خزینے. بھلیا باج توحید نجات نہیں ہونی پاویں مریے وچ مدینے. تو آکے میں شرک کردہ مدینے مر جاں گا جنت لگے ورکے ہی پاڑ چھڑ. اس واسطے اور رب العالمین جڑا پوری کائنات نو پیدا کرنے والا ہے, ماں دے شکم دے اندر تیری میری سونی شکل کنے بنائی ہے؟ بولو بولو. اللہ کلے نے 9 مہینے تک ماں دے جسم چو خون تیری ناف دے رستے را کنے دیتا ہے. اچھا یہ دسو مورا کیوں نہیں دیتا؟ خوراک تے مورا بندی سی نا, ناف را کیوں دیتی؟ اللہ نے وہ خون نپاک سی تے منہ تیرا پاک سی. میں نپاک خون 9 مہینے ماں دے پیڑ چ تیرے پاک منہ دے نیڑے نہیں آن دیتا. ہن تو گالاں کٹ کے جویں دیاں مرضی نپاک پیا کر. اینا دھیان انہیں رکھیا ویکھو نا تھوڑا میرا. اگر او خون منہ دے رستے رہا بچے دے اندر چلا جائے بچے دی اندر ہی ڈیتھ ہو جاتی. تے 360 جوڑے تے تیری ماں نو کھراک بھی نہیں آیا. ماں نو پتہ لگا تیرے 360 ایتھے ایک جوڑ ٹوٹ جے نا ڈاکٹر ہوتے پلسٹر لاندے نے 8 مہینے نہ لائی تے باج پوچھواندا وہ گل نہیں رہی جڑی پہلو. اور جیویں دے جوڑ تیرے رب نے جوڑے نے اوویں دے کوئی ڈاکٹر جوڑ سکدے؟ تے پھر کیوں جانا ہے؟ کدی او دے کو جاندا ہے کدی او دے کو جاندا ہے. للہ ککر دے دے پتر یا معین الدین چشتی پار نگا دے کشتی یا بہاول حق میرا بیڑا تک.
میں ایک سوال کرنا، کیمرے لگے نے، جدو پیر عبد القادر جیلانی پیدا نہیں سی ہویا ادو غوث اعظم کون سی؟ جدو علی حجویری جمعہ ہی نہیں سی ادو داتا کون سی؟